السلام علیکم۔ ساریاں توں پہلاں سننے آلیاں نوں السلام علیکم۔ تے محمد عثمان نے موبائل لیاندا نواں ڈبہ پیک، تے اوہ پیا آہندا سی کھولنا، تے چلو پہلاں عتیق عبداللہ تلاوت کردا اے، میں فیر کوئی تہانوں نعت سنانا واں تے افتتاح ہو جائے گا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، کیا بات ہے مولوی۔ والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. سبحان اللہ۔ والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. سبحان اللہ، سبحان اللہ۔ لقد خلقنا الإنسان في أحسن تقويم. سبحان اللہ۔ ثم رددناه أسفل سافلين. سبحان اللہ۔ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سبحان اللہ۔ فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ آمنت بالله، صدق الله العظيم. جزاک اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ ہن کھولو، فیر بعد چ نعت پڑھ لینے۔ گفٹ کھولو پہلاں۔ پہلاں گفٹ کھول لئیے۔ ہاں۔ ایہہ دس نہیں ٹھیک کی اے۔ ہن کی پتہ۔ ایہہ سیلفی سٹک اے۔ ہاں؟ کھولو ہاں بھلا۔ ایہہ ٹھیک نہیں۔ ایہہ حافظ صاحب دے کرماں والے ہتھاں نال کھلے نا۔ ایہہ۔ دس وی نا کاہدے واسطے ہوندی اے؟ ایہہ تصویر کھچن واسطے۔ اوہ پرانی اے۔ زور تھوڑا لا کے۔ تروڑ چھڑے دا چوں وی۔ اینج تصویر کھچی دی اے نا۔ ایہہ۔ ٹھیک، ٹھیک۔ ایہنوں تھوڑا اینج بھوا کے تے آہ بٹن اے، ایہنوں دباندے نیں تے تصویر کھچی جاندی اے۔ تے اونج وی ایہہ جیہڑی آ لکی اے۔ اونج وی سوٹی نال موبائل پھڑ لئیے تے کھچ لئی دی اے کہ ایہہ تساں نہیں نا۔ ایہہ 150 روپیہ بھریا اے۔ ایہہ جیہڑی آ لکی اے نا۔ اے اللہ، چلو ٹھیک اے۔ ایہہ لپی لائی دی موبائل۔ ایہہ 150 روپیہ، ایہہ کھولو ہاں بھلا ابو جی۔ داتری شاتری نال کھولنا۔ نہیں، نہیں، اپنا۔ ایہدی ہور پیکنگ اے۔ ڈبل پیکنگ ہوندی اے۔ اوتھوں داتری پھڑ ہاں مڑیا۔ موسیٰ، داتری پھڑ بھائی۔ داتری پھڑ، بنا میں تے نہیں کھولدا پیا۔ داتری۔ اے اوہ آلے تے پئی یار، کتھے پئی اے؟ دے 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 دے۔ داتری لے آ، کوئی رمبا لے آ، کوئی شے لے آ۔ داتری کتھے پئی اے؟ داتری رمبا لے آ تے کھول لینے آں۔ آہو، لے آ۔ جھٹکے سودے انج ای ہوندے نیں۔ ایہہ پہلی واری ان باکسنگ ہو رہی اے رمبے نال۔ تے آہو، فیر نو نہ کم کردیاں تے کی کرنا تے ہے۔ اوہناں نوں چاڑھ چاڑھ کے پاؤں تے چاڑھ کے۔ اگوں ہے۔ ایہہ چکو نا ایتھوں، انج پھڑ کے ایہنوں چک دیو۔ چکی تے نہیں جانا کوئی یار، کوئی رمبے۔ رکے دا ای چکی جانا نا۔ ہاں۔ ویکھ لو دوالے کدھرے ٹیپ نہ لگی۔ نہیں۔ ایہہ اونج ای ہن کھچ لئی دا۔ اوہ پولا تے کر لین دے سانوں۔ چلو۔ اگے فیر ڈبہ۔ اگے فیر صندوق دے وچ صندوق۔ ایہہ کی؟ ایہدے وچ کوئی کاپی شاپی ہونی اے، کھولو ہاں۔ ایہنوں کھولو۔ ایہہ نال نا کور وی دتے آ جی۔ اچھا، ایہہ کور۔ جی، نال کاپیاں۔ ایہہ کور اے تے ایہہ پن اے جیہدے نال ایہہ سماں کڈھی دیاں۔ جی۔ سماں وچ ہوندیاں نیں۔ تے سماں تے وچ ہوندیاں۔ ایہہ موبائل۔ ایہہ رمبا ہن پچھاں کر چھوڑو کہ چھِل ای نہ کتے۔ اوہ نہیں، ایہہ چھِل کر دینا۔ لاہ چھڈنے آ، کیہڑے اتھے رکھنا؟ ایہہ رکھنا جی۔ چاؤ بھلا۔ ایہہ موبائل۔ ایہنوں رکھو نا، سماں فیر پانے آں۔ دوجا ہور وی ڈبے چ ہے رہی چیزاں۔ ہور وی ڈبے چ چیزاں نیں۔ چیزاں ہے جے، ایہنوں ہن رہن دے۔ ایہہ چکو۔ ایہہ موبائل اے نا، ایہنوں آن کرنے آں سماں پا کے فیر۔ ایہہ تار جے نا، کیبل۔ چارجر دی۔ ایہہ چارجر، چارجنگ کیبل۔ لو جی۔ ایہہ چارجر۔ ہور ڈبہ خالی؟ خالی اے کہ ڈبے وچ ہن کی نکلنا، لیلا؟ ڈبے دے وچ ایہہ۔ ایہہ دے کور۔ ایدھر موبائل کریو وی۔ اینج ایدھر فوٹو۔ ایہہ موبائل اگے کھولیا، چلو نکے نے، عتیق نے تلاوت کیتی اے، تے میں کہیا میں پیر ہوراں دا کلام تھوڑا جیہا پڑھنا، میں افتتاح ہو جائے، نالے چیک کریے موبائل۔ تے موبائل وی تساں پہلی واری ویکھیا ہووے رمبیاں نال پیکنگ کھولدیاں۔ چلو ٹھیک اے، میں فیر پیر وارث شاہ ہوراں دی حمد جیہڑی اے نا، اوہ تھوڑی جیہی بیان کرنا واں۔ تے کلام سید پیر وارث شاہ صاحب ہوراں دا۔ سٹارٹنگ توں اوہناں حمد بیان کیتی اے، اگے نعت بیان کیتی اے۔ تے میں کہیا چلو اج پیر ہوراں دا کلام تھوڑا جیہا پڑھ کے بھیجنے آں، جے پسند آیا تے فیر اگوں ہور بھیج لواں گے۔ کمنٹس کر کے دسیو، جے پسند آیا تے فیر تہانوں مزید پروگرام بھیج دیاں گے۔ ایہہ سننیاں دی چاہت ہوندی اے۔ تے انڈیا وچوں وی کافی پسند کرن آئے نیں اپنے بھرا سردار۔ اوہ درشن سنگھ نال گل نہیں ہوئی، اوہدا تصویر تے اوہنے بھیجی سی۔ چلو کسے ویلے گل ہو ای جائے دی۔ پردیپ سنگھ اے، دوجے نیں جیہڑے اپنا گجرانوالے آئے سن بیلی۔ تے پیر علی لکھدے نیں، اول حمد خدا دا ورد کیجے، تے عشق کیتا سو جگ دا اوئے مول۔ اے میاں پہلا آپ ای رب نے او عشق کیتا، او تے معشوق ہے نبی رسول میاں۔ تے عشق فعل ہے رب دی، او ذات فاعل او۔ تے عاشق اوس دے سب اے معقول میاں، عاصی عشق ظہور عشق سارا۔ ہو تے عشق ہوسیا سدا معمول میاں۔ تے عشق پیر فقیر دا او مرتبہ اے، تے مرد عشق دا بھلا اے رنجول میاں، عشق واسطے رب حبیب اتے ہو تے کیتا آپ فرقان اے نزول میاں۔ تے پڑھ پڑھ علم قضا پئے اے کرن قاضی، تے باجھوں عشق دے رہن اے مجہول اے میاں، پڑھیا علم نہ رب دی طمع ہووے ہو، تے اکو عشق دا حرف معقول میاں۔ تے درجہ عشق ہے عاشقاں او صادقاں دا، تے کردے عشق نے مرد اے قبول میاں، منزل عشق دی وچ مقصود ملدا ہو، تے جیہڑے ہور نے طول فضول میاں۔ تے بھاویں زہد عبادتاں او لکھ کیجے، تے عشق باجھ نجات نہ او مول میاں، عاشق سدا زندہ خوشیاں نال رہندے ہو، تے کدی او نہ بہن اے ملول میاں۔ تے عشق عاشقاں دا اے سردار آ جی، تے عاشق عشق نوں کرن اے قبول میاں، خاطر عشق دی زمین اسمان بنیا ہو، تے لاؤ قلم دا عشق اصول میاں۔ تے کھلے تناں دے باب اے قلوب اندر، تے جنہاں کیتا عشق اے قبول او میاں۔ وارث عاشقاں تے او کرم رب دا اے ہو، تے جنہاں کیتا عشق اصول میاں۔ ایہہ پیر دی کلام دے وچ کجھ کجھ لفظ مشکل آ جاندے نیں۔ مثلاً اوہ عشق فعل اے، فعل آہندے نیں کم نوں، فاعل آہندے نیں کم کرنے آلے نوں۔ تم دا مطلب ہوندا مکمل۔ ملول، غم زدہ، پریشان۔ ایس طرح دے وچ کوئی مشکل لفظ آ جاندے نیں تے اوہ بندہ تھوڑا جیہا ریسرچ کرنے آوے تے اوہنوں سمجھ آ جاندی اے۔